پہلی گل تواڈے تے شرک اللہ نے حرام کر دیتا ہے تے دوجی گل والدین دی نافرمانی اللہ نے تواڈے تے حرام کر دیتی ہے. کنے مقام ہو گئے؟ بولو جاگ دے ہی ہو نا پہ بولو دے صحیح ٹھنڈ لگن ڈئی جے. کنے مقام ہو گئے؟ 4. ہن پنجواں آ گیا انشکر لی والی والدیک. اللہ دے نے میرا بھی شکر ادا کر تے اپنے والدین دا شکر بھی ادا کر. اپنے شکر نہ والدین دے شکر نو اٹیچ کر دیتا ہے, اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کر دیتا ہے. اور میری عبادت تا کرنی ہے میرے جیسا کائنات چ داتا نہیں, تے بڑھے ماپیاں دی خدمت تا کرنی ہے انہاں جیسا کائنات چ ناتا نہیں. پوری دنیا دے داتے مل جان لوکاں دے ساڈا ہی کوئی ہے لوکاں دی گل کر لے مل جان ساڈے عرش والے داتا دا مقابلہ نہیں کر سکتے تے پوری کائنات دے ناتے مل جان تے تیرے ماں باپ دے ناتے دا مقابلہ نہیں کر سکتے. ہونا ہو میں مختصر بالکل کیونکہ شارٹ کٹ ٹائم ہے مضمون بہت لمبا ہے. ہن میں تھوڑی نبیاں نال لگا ملاقات کرا. آدم ثانی نے حضرت نوح علیہ السلام جڑے حضرت آدم تو بعد پیدا ہوئے نے, حضرت آدم دا تے ماں باپ ہی کوئی نہیں سی نا, تے نبی نوح علیہ السلام کی آندے نے رب اغفر لی ولی والدیا وَلِمَنْ دَخَلَ بَيْتِيَ مُؤْمِنًا وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ وَلَا تَزِدِ الظَّالِمِينَ إِلَّا تَبَارًا. حضرت نوح علیہ السلام آندے نے اللہ رب اغفر لی ولی والدیا. نبی نوح کہندے نے اللہ میرے ماں باپ نو معاف کر دے. حضرت ابراہیم علیہ السلام کی آندے نے جتھے انیاں دعاواں کیتیاں اوتھے نالے کہوی دعا ہے ربنا اغفر لی ولی والدیا. کہو سبحان اللہ. تو ہی بھی کر دیو گے نہیں؟ آج میں تھانوں ایک بڑی مزے والی حدیث لگا سنا, اس تو قبل تو سنی نہیں ہونی. نبی علیہ السلام فرماندے نے بندہ مر جاندا ہے نا او دا جنت چ ایک درجہ بلند ہوندا ہے. وہ درجہ کڈا جنہ زمین اسمان دے درمیان خلا ہے ایڈا ایک جنت دا درجہ ہے. تے حساب لا لو کنے درجے ہونے نے اوتھے. اللہ بندے دا درجہ اینا بلند کر دے تے بندہ آندا اللہ میری کیڑی نیکی آ گئی ہے جدی وجہ تو اللہ میرا درجہ ہی جنت چ ودا چھڑیا. فرمایا جو تیرے بچے نے کیا ربنا اغفر لی ولی والدیا. ہن بچہ شریف نماز پڑھے گا تو پھر ہی کہے گا نا. تو جے بچے نے نماز ہی نہیں پڑھنی بول دے نہیں بچہ کو عمل کرے گا تو جے بچے نے نماز ہی اگے پیچھے کر چھڑیاں انہیں کٹا دعا کرنی ہے بول دے نہیں. اس واسطے نوجوانوں نماز دی پابندی کیجئے اور جنی دفعہ تو ہی دعا کرو گے نماز دے اندر 5 وقت نماز پڑھو گے نا تے 5 درجے تیرے ماں باپ دے جنت چ بلند ہون گے. سبحان اللہ سبحان اللہ. ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب. آئیے میں قرآن پاک دا ایک اور مقام لگا سنان. حضرت سلیمان پیغمبر نے جدوں ویکھے ہے کیڑی رب دے کولوں منگ دیے پئی تے آندے کی نے فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک. نبی سلیمان آندے نے اللہ میں تیرا کیویں شکر ادا کراں جیڑی تو نعمت میرے تے کیتی ہے تے میرے والدین تے کیتی. حضرت سلیمان نے اپنی دعا جو ماں باپ نو نہیں کڈیا
کنے نبی ہو گئے؟ 3۔ چوتھے نبی دی واری آئی، قرآن آندا یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیّا وحنانا من لدنا وزکاة وکان تقیّا وبرم بوالدیہ۔ نبی یحییٰ علیہ السلام وبرم، بیردہ معنی کی ہوندہ ہے؟ بولو دے صحیح کی ہویا جی، اور بیردہ معنی کی ہوندہ ہے؟ نیکی۔ باب البر الوالدین، محدثین نے باپ نے بقاعدہ طور تے حدیث کے اندر وبرم بوالدیہ، نبی یحییٰ بھی اپنے والدین نہ نیکی کرن والے۔ اگے آئیے نا، حضرت عیسیٰ علیہ السلام نے انہاں دا باپ کوئی نہیں تے ماں ہے وے، تے جدوں بستی والیاں نے گلاں کیتیاں، مریم اے کی نیر مارے آئی، تو تے نیکاں دی جائیے، نیکاں دی پیدا، تیرا باپ بڑا نیک سی، تیری ماں بڑی نیک، اے کی نیر مارے آئی، تینوں کہ مرد نے چھویا نہیں، نکاح تیرا ہویا نہیں، تے اے بچہ کتھوں چوک کے لے آئیے؟ اللہ ہون کی کرا؟ فرمایا مریم چوپ دا روزہ رکھ لے، چوپ دا روزہ تو رکھ لے، دودھ پیندے عیسیٰ نو میں بلا دیاں گا۔ ادھروں مریم نے چوپ دا روزہ رکھیا ہے، تے نبی عیسیٰ کی آندے نے گل سن لو، اپنیاں زباناں نو بند کرو۔ قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ آگے کیے وبرا بوالدتی۔ نبی عیسیٰ بھی اپنی ماں نہ نیکی کرن والے۔ اگے آئیے ایک نبی ہو رہے جدا نام ہے حضرت یوسف علیہ السلام، جدا میں واقعہ انشاءاللہ اگلے جمعے اپنے مرکز بیت المبور سے شروع کر رہے ہیں، اشتہارات بھی ہوتے چھپ چکے ہیں۔ واقعہ یوسف علیہ السلام، نبی یوسف علیہ السلام نو کھوچ سٹن والے سٹیا، کنہ سٹیا؟ سکے پراوان۔ ہون پراوان نو پتا ہوندہ پہ کھوچ چھال ماریا، مصر دا تخت لبنا ہے تو نہ چھار سارے ہی چھال مار دینی سی، لیکن پتا نہیں پتر نبی دے نے، پوتے نبی دے، پڑ پوتے بھی بولو، پڑ دادا ابراہیم، دادا اسحاق، باپ یعقوب، دیکھو کنے پیڑیاں تو نبوت چل دی آ رہی، لیکن انہا سٹے ارشاد تو آواز ہوں دی ہے میرے یوسف، انہوں کھودی گہرائی نہ سمجھی، انہوں مصر دا تخت سمجھی۔ ہائے ہائے انہوں مصر دا اویلہ کٹن والے میں ڈوگے کھوا جو کٹ کے جیل دیا طریقیاں چ پٹا پچا کے اور جیل دی کال کوٹری دے وچوں کٹ کے مصر دے تخت دا حکمران بنا چڑھے۔ اینو آندے نے رب، انہوں کون کہے تو ایسرا تے ایسرا؟ ایک وقت تو بھی آیا، سارے پرا ماں باپ بھی آئے، تے جڑا مصر دا تخت سی نا بادشاہی دا، اوتھے ماں باپ نو بٹھا دیندے نے۔ ایتھے ان منڈا سپاہی لگا ہوئے تھانے جے، تے ابا منٹ اور جے نا تو دے کپڑے ذرا پاٹے پوٹے ہون تھوڑے بہتے میلے کجے نال دے کونی اے پاٹھی ہے، اے ابے نو ابا ہی نہیں آتا ظالم لگا کہ یہ چگے جو سپاہی تے اپنے باپ نو باپ نہیں آتا ظالمہ۔ اے ویخ مصر دا حکمران ہے تے اپنے ماں باپ نو تخت تے بٹھان دینے تے قرآن کی آندہ ہے وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا۔ اپنے ماں باپ نو تخت تے بٹھا دیتا ہے، او جڑے یاراں ویر نے او سجدے چ ڈگ پیندے نے۔ اللہ اکبر کبیرہ، یہ کنے انبیاء نے ویکھ لو جڑے مرن تو بعد بھی ماں باپ بھاویں مشرک نے انہاں واسطے بخشش دیاں دعاواں کردے رہے نے۔ اینا اہم ٹاپک ماں باپ دی خدمت دا کسے نبی دی شریعت اس ماں باپ دی خدمت تے احسان تے ادب و احترام تو خالی نہیں۔ یہ قرآن سنیا جے کہ ہون میں تھوانو حدیث مصطفیٰ دے گلستان چلا چلا، نبی علیہ السلام
حضرت عبداللہ بن مسعود اس حدیث راوی نے سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای العمل احب الاللہ، محبوب دے کولوں حضرت عبداللہ بن مسعود سوال کر دینے آندے نے محبوبہ ایک گل دس دے ہو سب تو زیادہ اللہ نو پسند عمل کیڑا ہے؟ آقا فرماندے نے اے عبداللہ الصلاۃ علی وقتہا، نماز نو دے وقت تے ادا کرنا یہ سب تو اونچا عمل ہے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے ثم ایون، محبوب جی پھر کیڑا عمل ہے؟ نماز تو دجے نمبر تے سب تو اونچا عمل کیڑا ہے؟ تے آقا فرماندے نے وبر الوالدین، بڑھے والدین دی خدمت کرنا نماز تو بعد دجا عمل ہے۔ تیجے نمبر تے جہاد ہے۔ جگاں دے پیر دی عدالت لگی ہے۔ حضرت عبداللہ ان عبداللہ ابن عمر ابن العاص رضی اللہ تعالی عنہما اندے نے جاء رجل الى نبی اللہ صلی اللہ علیہ وسلم فاستأذنته فی الجہاد فقال احی والداکا قال نعم۔ جگاں دے پیر دے کول ایک بندہ ان والا ہوندا ہے تے آن کے جہاد دی اجازت مانگدا ہے، محبوب جی میں جہاد تے جانا چاہنا وا۔ آقا فرماندے نے تیرے والدین زندہ نے؟ جی اللہ کے رسول زندہ نے۔ ففیہما فجاہد، اور جا کے بڑھے والدین دی خدمت کر، اے ہی تیرا جہاد ہے۔ ان والدین دی خدمت جہاد دے برابر ہے۔ اگے نمبر 2 حدیث سن لو۔ آقا فرماندے نے وَأَقْبَلَ رَجُلٌ إِلَىٰ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم أُبَايِعُكَ عَلَى الْهِجْرَةِ وَالْجِهَادِ، ایک بندہ آکے بیعت کردا ہے نبی دے آتے ہجرت دی تے جہاد دی۔ نبی علیہ السلام ہن 2 چیزاں آ گئی، پیچھے کلا جہاد سی، ہن اگے ہجرت آ گئی۔ ہجرت کتنا بڑا اونچا عمل ہے۔ جیڑا بندہ اپنا گھر بار چھڈ کے وطن چھڈ کے اللہ دی رضا واسطے نکلدا ہے، اللہ دی زندگی دے سارے گناہ ہی معاف کر دیندے۔ یہ ہن آیا آندا میں سونیا تو بیعت کرنا چاہنا ہجرت تے جہاد تے، ایک گل دس دیو اب تغی الاجر من اللہ، محبوب جی میں ہجرت کرانگا جہاد کرانگا تے اللہ دے کولوں مینوں اجر مل جائے گا۔ تے جگاں دے پیر کی فرماندے نے فَحَلْ مِن وَالِدَيْكَ أَحَدٌ حَيٌّ، مینوں ایک گل پہلو دس، تیرے والدین زندہ نے یا دوہاں دے وچوں کوئی ایک زندہ ہے؟ کہندا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام قال نعم بل کلاہما حی، دوویں ہی زندہ نے اللہ دے رسول۔ فرمایا فَتَبْتَغِ الْأَجْرَ مِنَ اللَّهِ، جائے اسرا کر اگر اللہ کو اجر چاہنا ہے، فرج الى والدیک فاحسن صحبتہما، جا کے اپنے بڑھے والدین دی خدمت کر، اللہ تینو جہاد تے ہجرت دا پورا ثواب عطا کر دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ مطلب ہے والدین دی خدمت ہجرت دے برابر ہے، والدین دی خدمت جہاد دے برابر ہے۔ اگے آئیے حدیث نمبر 3۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بلکہ الحمدللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما جاء رجل الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیتو ابایعک علی الہجرۃ وترکت ابوی یبکیان، یہ آن کے نا میرے پیغمبر دے کول آندا ہے اللہ دے رسول میں ہجرت واسطے چلا وا تے میں ماں باپ نو چھڈ کے آیا تے میرے والدین رو رہے سن، یبکیان او روندے ہن پے، او مینوں جان نہیں سن دیندے، ہجرت کرن نہیں سن دیندے۔ آقا فرماندے نے ارجع الیہما فازہقہما کما ابقیتہما، او میرے یارا جس طرح ماں باپ نو روا کے آئے جا کے انہاں نو ہسا، اس طرح اللہ تینو ہجرت دا ثواب عطا کر دے گے۔ ہن اے دے تو اتے ہور کی والدین دی خدمت ہو سکتی؟
اگے آئیے صحابیت دے منصب نالوں بھی ماں دی خدمت نبی نے مقدم رکھی. صحابیت دے منصب، صحابی دا منصب کدا ہے پتہ جی؟ ایک بندے نو عمر نو مل جائے. عمر نو کنی سی؟ 1750 سال. 1750 سال نمازاں پڑھے، روزے رکھے، تہجد پڑھے، قیام کرے، صدقات و خیرات کرے، عمرہ کرے، حج کرے. وہ دی 1750 سال دی عبادت ایک پلڑے. ہائے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے. تے آقا کی فرماندے نے اویس کرنی ہے، کرندہ اویس ہے. آقا فرماندے نے عمر چلے مکے، جی اللہ دے رسول چلا، اوتھے ایک کرندہ اویس آئے گا، او دے کولو دعا کرائیں، اللہ او دی دعا رد نہیں کر دے. اللہ دے رسول او دا عمل کی ہے، فرمایا بڈی ماں دا خدمت گزار ہے. او ماواں نو دکھ دین والے ہو، ماواں نو تکے مارن والے ہو، ماواں نو کتیا کہن والے ہو، ماواں نو گالیاں دین والے ہو، ماواں نو بیویاں دے آکھے مارن والے ہو. یاد رکھو ماں مر گئی تے ہور نہیں لبنی، رن مر گئی تے ہور لب جائے گی. اینا ماواں نو ماریا نہ کر، ماواں نو دکھ نہ دیا کر. ایس کتاب دے اتارن والے دی قسمیں 70 ولی ایک پاسے دعا کرن، اے تیری کملی جی ماں ایک پاسے دعا کرے، اللہ 17 ولیاں نالوں پہلے تیری بڑی ماں دی دعا قبول کر لیندے نے. اے تیرا بڑا باپ جیڑا ہے یہ دے بارے کلیئر کٹ حدیث ہے. آقا فرماندے نے تیرا بڑا پیو اپنے ہاتھ چک لے، اللہ تیرے بڑے باپ دے ہاتھ اٹھے کدی خالی واپس نہیں موڑ دا. تے ساڈے معاشرہ ماں دی دعا، ماں دی دعا، پیو دی دعا نہیں. بول دے نہیں آندے ہوگے نہیں آندے نہیں، باپ دے سامنے کہنے ماں دی دعا. انہوں آدھے سامنے منہ تے توہین کر رہے ہیں. اور بھئی باپ دی دعا بھی شرطیہ قبول ہوندی ہے، ماں دی دعا بھی قبول ہوندی ہے، لیکن باپ دی دعا دے بارے چ نبی پاک نے سپیشل آکھیا ہے. اور باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے. اگر زمین دی پشت اتے تیرا بڑا پیو تے ناراض ہے، میں لکھ کے تھلے سین کر دینا، تیری کوئی نیکی بھی اللہ دی عبادت چ قابل قبول نہیں. یہ گل توجہ نہ سن. حضرت عمر نو کیا جا کے دعا کرائی بھی اتھے کرندہ ویس، اللہ رسولہ دی نیکی فرمایا بڑی ماں دا خدمت گزار. ایتھوں استدلال محدثین نے کیتا ہے کہ جڑا ماں باپ دا خدمت گزارے وہ مستجاب الدعوات ہے، اللہ دی کوئی دعا بھی رد نہیں کر دے. دیکھو کتنی بڑی بات. پھر اے اویس کرنی انہیں پیغام بھیجے ہے، محبوب جی میں ہن کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے میں تھوڑا چہرہ ویکھ کے صحابی رسول بننا چاہنا وا. تے آقا فرماندے نے اویس ماں زندہ ہی؟ جی اللہ دے رسول زندہ ہے. فرمایا بڈی ماں دی خدمت کر، تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی. ماں پیو تائیں جڑکی نائی تے اف نہ کری مولے. ماں پیو جس دم حکم سناول تے بیٹا جلد قبولے. ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری. اور کر کے خدمت تابعداری تے دل انہاں دا ٹھاری. ماں پیو زندہ جس دے بائی تے رحمت ٹھاٹھا مارے.